لے جی عابد صاحب، پہلی ریڈ۔ لو پہلی کبڈی دے عابد سپ۔ ڈلن ملے دی دھرتی ہے، ابرار گجر دا شاگرد ہے۔ پر اگوں تگڑا جاپھی لا گیا ارشد سندھو جی، سوری، نینا بلوچ جی، ببر شیرا، استاد رانے ساجد دا شاگرد، رانا قیصر کبڈی دا بڑا بہترین ساڈا پروموٹر ہے۔ اوہناں دا شہزادہ جاپھی تگڑا جپھا لا کے پہلا پوائنٹ جوڑیا اپنی ٹیم دے کھاتے۔ نمبر ہو گیا پہلا ہی 11 چک نہیں۔ عمر بلوچ، اگوں چار جاپھی چک نمبر 4114 بابا ناصر شاہ کبڈی کلب دے۔ ایہہ اور رانا میدی نال ٹکر ہوئی ہے۔ نمبر ہو گیا 11-12 دا نمبر رانا ساجد کبڈی کلب دے کھاتے۔ چل جیبیا پا کبڈی، استاد جاوید کھوکھر، رانا یاسر منجھ تے رانا مطلوب فیصل آباد توں لائیو ویکھ رہے نیں۔ نمبر ہو گیا ریڈر دے کھاتے، نمبر کبڈر دا۔ اگلی کبڈی پا کے فیر آصف میں ساڈے انٹرنیشنل کبڈی پلیئر بابا جی پیر سید عادل شاہ صاحب گیلانی، اوہ وی لائیو نظارہ لے رہے نیں۔ زندہ باد جی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، دوویں اکو جیہے منڈے، آصف مہر تے رانا نیتی۔ بلے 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 بلے، پوائنٹ ہو گیا جاپھی دا، نمبر ہو گیا جاپھی دا۔ اور اگلی گل جناب بابا جی علی حسنین گیلانی صاحب۔ لو جی، اظہر دی ریڈ پئی ہوئی ہے بئی۔ 14 تاریخ نوں موٹر سائیکل نال رانا عمران صاحب بلال جوڑے دا مان سمان کر رہے آ 125 دے نال جی۔ بڑی گل ہے بئی، 125 دیاں مان سمان چھ کر رہے آ میاں چنوں 29 چک ننکانہ صاحب کبڈی کلب دے شبو بروہی، اوہناں دے نال بلال جٹھول، مظفر سبحانی، مبشر سبحانی صاحب، ننکانہ صاحب کبڈی کلب دے 14 تاریخ نوں وی ایتھے آ رہے نیں۔ اوہناں نے بہت موٹر سائیکلاں نال مان سمان کیتا ہے۔ ساڈے متر 14 تاریخ نوں اس گراؤنڈ دے مہمان خصوصی بندے پئے نیں جی۔ انشاءاللہ اللہ خیر تے انشاءاللہ اس طرح ہی منڈیاں دے نال موٹر سائیکلاں دے مان سمان کیتے جان گے کہ جے کر کبڈی لکھاں دے اکھاں دے تے کروڑاں دے تے ارباں کھرباں تے پہنچ گئی۔ اج وڈے وڈے لوک پروموٹ کردے آ جی۔ ایدھر بالکل محمد ارشد سندھو، واہ سندھوا، سندھو لا گیا جپھا، بھر گیا بغل تے لا گیا ڈک تے منڈا رہ گیا ویکھدا۔ او سپ ڈک دتا۔ چوہدری عبدالقہار جٹ، عمر حیات بلوچ دی ریڈ پئی ہے۔ عمر حیات اک کنی تے لا جھاکی تے کہندے نزاکت تے کھارو پہلوان تے نیتا تے نال اوہدے علی۔ آہ لے، آہ لے، ویکھاں کی کردا، سارے منڈیاں نوں ٹچ ماردا۔ ویکھو راؤ جی، کنوں پوائنٹ، جاپھیاں دا پوائنٹ۔ جی کبڈی فیر مگر۔ جیہدے چ چار کینیڈا دے پلیئر، چار انڈیا دے، باقی پاکستان دے کلباں دے نال ننکانہ صاحب کبڈی کلب والے متر مبشر سبحانی صاحب۔ او بھائی جان۔ نومبر دے وچ تے انشاءاللہ بئی 129/15 دی دھرتی چوہدری نذیر سلطان، اوہناں دے گبھرو ڈاکٹر مبشر سبحانی جی تے نال اوہناں دے مظفر سبحانی جی، ایہناں نے 14 تاریخ نوں وی ایتھے مہمان خصوصی بندے پئے نیں۔ اور ویکھو کھیڈ پئی ہوئی ہے۔ لو کبڈی تے گیا جے مہتاب گجر وہاڑی والا تے جاپھی لا گیا علی کھوکھر۔ اور جی شہزادیا، رانا مطلوب فیصل آباد، رانا جیبا کہندے سکے بھراواں نوں پیار کردے نیں اس منڈے نال۔ تے نمبر ہو گیا کبڈر دا، نمبر مہتاب گجر دا۔ چل سوہنیا پا کبڈی، فیر کبڈی پا گیا رانا اظہر۔ اگلیاں ٹیماں 6 12 تے 54 12، ٹیماں دوویں تیاری کر لو یار، مہربانی جی۔ کبڈی تے فیر گیا اظہر رانا، 13-11 دا شہزادہ ریڈر۔ اک بنے کہندے ارشد نال افضل۔ او ارشد نے بغل بھری ہے، تاڑی مارو یار۔ او تیرے صدقے شہزادیا، بالکل تگڑا جپھا لاؤن دی پوری کوشش کر رہے جناب۔ اپنا رانا ساجد کبڈی کلب ہے، جیہدے سپانسر نیں جناب رانا قیصر اور اوہناں دے ہمراہ ناصر گجر تے شاہد گجر، پاکستان کمیشن شاپ والے۔ ایتھے لگے گا پتہ کہ پوائنٹ کیہدے کھاتے ہوئے گا۔ استاد شاہدا گجر دی وسل لائی تیار ہے، دسیا جائے گا کہ پوائنٹ۔ استاد جی کلیئر کرو اک واری۔ جی، جی، جی۔ چھڈو صحیح اک واری، چھڈو۔ پورا نظام نال دسیا جائے گا کہ نمبر جاپھی دا جی۔ 41/12 دی دھرتی۔ گڈ، شاباش۔ بھائی، ایہہ بابے بوٹے دا بھانجا ہے، جیہنے جپھا کیتا ہے بہت تگڑا۔ ایدھر کبڈی پا رہیا ہے۔ افضل مہر دی کبڈی پئی ہوئی ہے۔ آصف مہر، افضل مہر دا نکا ویر ہے۔ اگوں لگا نزاکت کھوکھر ہے۔ کہندے شاہین دے کولے پکیاں ٹریننگاں کردا منڈا اج کل، پر لگے گا پتہ۔ اوہ ہو ہو جی، آہ آصف ہے، تاڑی مارو یار، منڈا آرمی والا آصف مہر بالکل اپنے والد صاحب دے سامنے تگڑی کبڈی پا کے مڑیا۔ چل وی عامر سپ، جھوٹھ فریب تے نہ کوئی دھوکا، سب ساتھاں دے رب دی قسمے، ماں تے باپ دا ساتھ انوکھا۔ ابرار پٹھے دا شاگرد پاؤندا کبڈی، اگوں جاپھی لگ گیا شہزاد نینا بلوچ۔ اور تیرے صدقے شہزادیا، نمبر نکلدا، نمبر عامر سپ دا۔ جی بابا جی۔ گجر صاحب جیہڑے آ 11-12 والے، کہندے وی بڑا مان کردے آ عمر تے، بئی کہار جٹ، کھارو جٹ کولوں وی جانا بڑا اوکھا ہوندا اے۔ اوہ لے گیا، جاندی وار دی اک تھوڑی جیہی مار دتی اے گبھرو نے، اور نظارہ لے کے کھیڈ کبڈی دا آ ہو جاندا ہویا گبھرو۔ کبڈی مڈھ توں جت جان پنجابیاں دی، توں پھر ودیشاں کردی اچی شان پنجابیاں دی۔ وانگ مشعلاں چمکدے نیں چہرے پہلواناں دے، پرکھے جاندے زور وچ میداناں دے۔ چل بئی رانا نجیب آ گیا بئی۔ آئی لو کبڈی جناب شاہد مغل جی اور ماجد گجر صاحب اور ایڈمن جناب رائے فریاد صاحب، ماجد گجر جی کھیڈ کبڈی دا نظارہ لیندے سے۔ ساڈے اج دے اس 14 تریک نوں ننکانہ صاحب کبڈی کلب دی طرفوں بئی منڈیاں نوں پرائز وی دتے جان گے۔ ساڈے مکھ مہمان جناب ڈاکٹر مبشر سبحانی اور ننکانہ صاحب کبڈی کلب والے اوہناں نوں پروموٹ کردے آ۔ شبو پرولی جی، ننکانہ صاحب کبڈی کلب والے، اور اوہناں دے نال جناب بلال جٹھول جی تے اوہناں دے نال جناب مظفر سبحانی صاحب، ڈاکٹر مبشر سبحانی صاحب اور چوہدری بابر سلطان، وائس پریزیڈنٹ ننکانہ صاحب، ایہہ وی ساڈے 14 تاریخ نوں مکھ مہمان ہون گے۔ نینے بلوچ نے بہت ہی تگڑا جپھا کیتا ہے، ڈھاؤن والی گل کیتی ہے۔ اس ٹائم لائیو مقابلہ تکدے ہوئے جناب ڈاکٹر مبشر سبحانی۔ چل وی کبڈی پا رہیا ہے آصف رائی۔ کہندا گبھرو بالکل کلیری مور بنیا، رانا نیتا لگا ہے۔ نیتیا آ گیا ای آصف جی۔ رانا ساجد کبڈی کلب، بابا ناصر شاہ تگڑا ہوندا ہویا۔ اگلی گل کرے گا محمد افضال تے ول سپ تے گیڑ ریڈ میں کر لواں تے سپ کبڈی پا رہیا ہے۔ تے ارشد سندھو وی اگیوں کھپرا سپ آ، سپ نوں سپ لڑے، وسکے نوں چڑھے، ویکھو دونے سپ آ۔ شوکراں ماردے، کالا کالا نظارہ لیندا ہویا کھیڈ کبڈی دا ہے۔ آ گیا۔ واہ، کہندے پیراں دا کچا بھریا وچ کھلو نہیں سکدا۔ سپ تاں ٹھوہاں ڈنگ نہ مارے، ہو نہیں سکدا۔ من دا فنکار ہے، منہ دا بڑا مٹھا سپ نوں جی۔ اگلیاں ٹیماں جی 106 12 اور اوہدے نال 5412 نعیم دیول صاحب۔ ٹھیک ٹھاک۔ بڑی مہربانی۔ کھارو جٹ دا گٹ پھڑنا بڑا مشہور ہویا۔ بلے واہ، شیراں دے بنے آؤندا ہے، ڈک دتا گبھرو کھارو۔ پیج پھیر دیندا ہے، رینچ ورگا جاپھی۔ اگلی گل کرے گا جناب۔ جی کبڈی تے بابا نوکی دا ببر شیر، شیر دا ویر ہے۔ کبڈی فیر پا گیا نوجوان ریڈر۔ اگے شہزاد نینا بلوچ ہے۔ آؤ لگا چھوٹا منڈا، 11 جٹ دا بڑا تگڑا جاپھی ہے۔ گٹے چکن دا بڑا تگڑا جاپھی ہے۔ اک پنڈ ایتھوں 11 جٹ وڈا جاپھی چنگا بنیا۔ 1-12 تے 6-12، دوویں ٹیماں تیاری کر لو یار، مہربانی کر کے۔ کبڈی پا گیا مہتاب گجر وہاڑی والا۔ کبڈی دے اگلے وارے تے اگے چار جاپھی بلال جوڑا، نال کھارو جٹ، اختر ڈوگر تے نزاکت کھوکھر۔ آؤ لگ گیا جی، اک واری کپتان لگا، استاد جویل جی توجہ کرنی ہے، منڈا اپنا لگا جی۔ علی حیدر کھوکھر وی کہندے بڑا پیار کردا اس منڈے نال۔ حاجی احسان ڈوگر دے پنڈ دا جاپھی ہے، تاڑی مارو اک واری زوردار جی۔ ایہہ کھوکھرا، گڈ، شاباش۔ اگلی کبڈی ایہدے نال ہی خاص بولدا۔ گبھروآں اتوں دیندا اج گیڑا، یارا نہیں ڈولدا، کہندے کہاندے جاپھیاں چ جاندا ہے رولدا۔ ویکھو۔ آصف مہر دی کبڈی بابا جی، ایتھے لگے نزاکت کھوکھر، کھوکھر تے آصف مہر، وڈا جوڑ ہے دوویں شہزادے۔ اک بنے پاور پوری ہے، اک بنے کہندے اوئے ہوئے ہوئے۔ تاڑی مارو یار زوردار آصف واسطے وی، جاپھی کھوکھر واسطے وی۔ بلے بلے، کیا بات ہے! اور تیرے صدقے، اک نمبر دا کیتا ہور وادھا۔ بابا نصیب ولوں وی انعام آیا انعام۔ بہت ساڈے کمنٹیٹراں واسطے انعام، مہربانی، شکریہ جی۔ کبڈی اتے پھر گیا عابد سپ، تن نمبراں دا فرق ہے۔ اس ٹائم چل رہا مقابلہ کبڈی عابد سپ دی۔ اور اگا پھر اک واری منڈا نینا بلوچ، چاروں ناصر گجر دی توجہ کرنی ہے۔ آئے ہائے، فیصل گجر تے شاہد گجر ساڈے 11 چک دے کبڈی دے وڈے لور نیں۔ دسیا گیا کہ پان عابد سپ دا۔ ایس ٹائم کبڈی پا گیا عمر بلوچ، منڈا تگڑا ریڈر ہے بالکل۔ شہزادہ جاپھی سامنے۔ اگلیاں ٹیماں یار آؤ جی، اگلیاں دوویں ٹیماں تیاری کر لو۔ ایہہ کھارو جٹ ہجے تک کوئی کم نہیں دکھا رہیا، پر نمبر ہو گیا ریڈر دے کھاتے جی، نمبر کبڈر دا۔ چل وی سوہنیا پا کبڈی۔ اگلی کبڈی پاؤن واسطے فیر رانا نجیب کبڈی پائے گا۔ اتھرو تارا ہو سکدا اے، اوہ دکھ دا چارہ ہو سکدا اے۔ اکو واری فرض نہیں نا، عشق دوبارہ ہو سکدا اے۔ تے جاپھی پاؤن لگ گیا سامنے نیلا بلوچ، جیہڑا کسے وی ٹائم کسے وی سائیڈ نوں جپھا مارن دی پوری ہمت رکھدا۔ گٹ پھڑیا ہویا، نال ہی راؤ یاسین صاحب نوں نال بھجنا پئے گا۔ ایہہ اور صدقے رانا، نمبر ہیگا چیبے دا، نمبر کبڈر دے کھاتے جی۔ مہتاب گجر کبڈی پائے گا۔ وہاڑی دی گل کریے، اختر گجر ہووے، شہاد گجر ہووے اور ساڈے ابرار گجر تگڑے پلیئر ہوئے نیں اس علاقے دے جی۔ لو جی، مہتاب گجر لگا ہے، جاپھی بڑا تگڑا ہے، لاچا ملتان دا تے جپھا جھاکی پہلوان دا۔ بلے، ویکھیا گل ایتھے ہی بندی ہے کہ لاچا ملتان دا تے جپھا جھاکی پہلوان دا۔ بہت تگڑا جپھا کیتا۔ کبڈی کلب، کھیڈ کبڈی دا لگیا ہویا میلہ۔ جناب رانا قیصر جی اور ایہہ عمر اختر یار، ایتھے رش ختم کرو بھائی۔ اختر، تھلے بہہ جاؤ یار۔ اودھرلے پاسے کون پائے گا کبڈی؟ عابد۔ ایہہ وی منڈا کدے وہاڑی دے علاقے دا ہی ہے، پر نیلا بلوچ۔ او جی شہزادیا، 11 چک دی کوئی سوچ۔ نیلا بلوچ بھائی، نیلا بلوچ، تاڑی مارو یار اک واری۔ او تیرے صدقے شہزادیا، بلوچاں نے تگڑی کبڈی کھیڈ کے وکھائی ہے 11 چک والیاں نے، پر ایتھے لگے گا پتہ۔ اوئے ہوئے ہوئے۔ ایہہ وی دتو دا کزن آ، پر ویکھ لا اپنے کزن طرح ہتھ کھڑے کردا ہے۔ ماجد کبڈی کلب، اوہناں دی طرفوں گبھرو ریڈ پا رہیا عمر بلوچ۔ عمر بلوچ دی ریڈ پئی ہوئی ہے۔ مینا بالکل سامنے لگا، مینا پہلوان پٹھن لگا، لیکن کہندا نا وی جوانا، کوڈی کھیڈ اتے جان دتے، عزت نہ ہتھے کدے شریک دتی۔ جیکر ماڑے پلیئر توں جت جاویے، فتح جاپدی اے بھیک دتی۔ ددھ ماواں دے پڑاں چ جان پرکھے، اساں ددھاں نوں لگن نہ لیک دتی۔ اور اوہناں جتے نشانِ حیدر گیلانی، جنہاں موت نوں وی لا اڈیک دتی۔ چل بئی، رانا اظہر پوائنٹ حاصل کردا اور لگا ارشد سندھو۔ فیر ریڈ پا رہیا آصف مہر، آئی لو کبڈی کلب دے جناب رائے فریاد صاحب، ماجد گجر صاحب اور اوہناں دے نال میں ویکھ رہیا کہ ساڈا یار شہادہ مغل جی، بیگ مغل صاحب نے وی نظارہ تکدے سی کھیڈ کبڈی دا۔ وقاص مغل، کبڈی جان پنجابیاں والے اور اوہناں دے نال لالا بلال، جناب لالا بلال، اپنا پنجاب کبڈی کلب والا متر بئی۔ بالکل اس ٹائم دھمیندر رنگ والا گبھرو بالکل لائیو مقابلہ دکھا رہیا ہے۔ بالکل ہسدا تے نظارہ جیہا لیندا۔ کہندا آؤ جاندا ہی رانا نجیب، ہسدا تے ہسدا ہی نہیں تے کردا۔ بھیڑی جنانی ورگا وے مونہہ۔ اگے 41، 14 دے چار جاپھی۔ 14 دی کبڈی دی گل ہووے تے کبڈی دے پروموٹر دا نام ہے ابرستار کالا کھنے والا، اور نال ساڈا رانا کاشا تے ناصر ڈوگر، اوہ وی کبڈی نوں پورا پیار کردے نیں۔ ایدھر کون لگا فیر؟ کھارو جٹ۔ جی سوہنیا، اوئے ہوئے ہوئے ہوئے۔ مہتاب گجر نے دو جوڑا پوائنٹ فیر اک واری اپنی ٹیم دے حصے۔ کبڈی کلب دا، ایہدے نال ہی ٹیم آ رہی ہے۔ ایہہ 106 ماڈل پٹی کبڈی کلب، اس ٹائم پنڈ میدان چ استاد سرور سیلو دے شندے۔ سیلو، سیلو۔ چیتے تے کہندے چیتے دے۔ چل بئی محمد افضال، گل کر ایہناں جواناں دی بئی۔ جی، کبڈی تے فیر گیا ریڈر اک واری، کہندے کبڈر ہے عمر بلوچ۔ ایدھر تگڑی ٹیم آئی، لیکن بلال جوڑا، بلال جوڑا تے عمر بلوچ دوویں شہزادے۔ نمبر ہو گیا فیر اک واری جاپھی دے حصے۔ نمبر باقی افضل بھٹی، زیدہ مالدار اسرار بھٹی، نال بادشاہ خان۔ اودھرلے پاسے کبڈی پا رہیا فیر اک واری رانا اظہر ہے۔ راجپوتاں دے پتر دی پئی ہوئی کبڈی ہے۔ پنڈ تیرہ گیرل اوپن وانگی کر رہیا، لیکن چوہدری ناصر گجر جی، اج ٹینا فیر ویر گیا جے۔ اک واری تاڑی مارو ذرا زوردار۔ او جی او بلوچا، جی او بلوچا۔ ایہہ منڈا کہندے آرمی دا شہزادہ جاپھی، بہت تگڑا جپھا مار کے نمبر جوڑن دی کوشش کر رہیا اور ویکھیا گیا کہ فیر اک واری پوائنٹ ہو گیا۔ اور صدقے بڑھیا۔ شروع توں بھن توڑ بہت کردا۔ بہت تگڑا کلاکار، کبڈی دا سٹار جاپھی جی۔ لوہے جیہا جثہ ہووے، شیراں جیہا جگرا وے، کوئی اوہ آن کے کبڈی دے میدان وچ کھلووے۔ ہووے ڈنڈی پٹی قائم، باہیں بل چاہیدا اے، نالے پڑ وچ وی کھلون دا ول چاہیدا اے۔ ہووے سبھا دا ٹھنڈا مٹھا دھیرا، کسے نے لوے نہ پنگا لیندے، چڑھدے تاں پیندی اے پکار، سن لے۔ انج بلال جوڑیا بندا اے کبڈی دا سٹار، سن لے۔ آئے ہائے، 14 تاریخ نوں بلال۔ آ ذرا نمبر دسو یار، نمبر کلوز ہوئے نیں فیر اک واری۔ اک نمبر دا فرق اے، تاڑی مارو یار۔ اوہ اگر پوائنٹ صحیح ہووے تے برابر اے۔ اک واری ٹکا کے تاڑی آؤن دے کمیٹی واسطے، جنہاں نے چکیا یار۔ مقبول صاحب ساڈے متر، ایہناں دے لئی تے یعقوب کنگ جی، دوناں متراں دی بڑی محنت آ پورے پنڈ دی، لیکن ایہناں سجناں دیاں کاوشاں، محبتاں کہ مہتاب گجر دی ریڈ پئی اے۔ جھاکی پہلوان کہندا میں پورے نکھیڑے کر دیندا، جپھا لاؤن والے کھڑ دتا کہ جی، جی، چاچے ریاست کھوکھر دا پتر تگڑا جپھا لا کے اک نمبر دا کیتا وادھا۔ کوڈی برابر۔ بھائی قادر کھوکھر دا بھتیجا کبوتر بازی چ ساہیوال ضلع کی پنجاب چ نام بولدا۔ ایدھر بلوچ، بلوچ تے عابد سپ 2 نمبر 41 دے وچ ہوئے نیں۔ 41 والیو، ذرا منڈے واپس آ رہے نیں میچ دے وچ، لیکن رانا قیصر دی ٹیم وی تگڑا کھیڈ وکھا رہی اے، پورا ٹف ٹائم دتا ہویا ایس ٹائم کبڈی نوں۔ عمر بلوچ سامنے چار جاپھی، ایہہ لگ گیا جوڑا، جیہنے آ کے میچ دا پاسا پلٹیا اے۔ اک واری بلال جوڑا تے عمر بلوچ دوویں شہزادے۔ جی او بچہ، واہ، شاباش۔ بہت ہی سیانی ریڈ، ہتھ دوڑدا جاپھی دے، بہت پیارا۔ رانے اظہر دی ریڈ پئی ہوئی اے۔ کہندا جنگل بیلے ٹریکٹراں واہ چھڈے، وگ رانجھے دا چرے تے چرے کتھے، پانی ڈک کے ڈیم بنا چھڈے۔ سوہنی وچ چنانہہ دے ترے تے ترے کتھے، پر تھل دی تھاں تے چری اگی، سسی وچ تھلاں دے سڑے تے سڑے کتھے، جنڈ ونڈ دی تھاں تے امب اگیا، مرزا جٹ ہیٹھ مرے تے مرے کتھے۔ واہ۔ جی، رانا اظہر وی بہت کرے گا محمد افضل۔ جی، کبڈی بہت جی، 11 والا فیر کبڈی پائے گا منڈا آصف مہر، بھائیاں چ دوجا نمبر اے، آرمی دا تعلق نوجوان دا۔ آخر تے چل رہیا مقابلہ، 54-12 بھائی نعیم۔ آؤ یار، جلدی میچ بنے گا جی۔ کبڈی تے فیر گیا آصف، آصف مہر دی کبڈی پئی، رائیاں دا پتر اے، کبڈی پاؤندا ہویا۔ جی، رانا ناصر چودھری صاحب، بہت شکریہ۔ رانا حمزہ جی۔ آ لگا فیر کھوکھر، کھوکھر، کپتان لگا سامنے، کپتان جاوید کھوکھر دی جان اے۔ ہائے، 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 نمبر ہو گیا ریڈر the, number ہو گیا کمانڈر دے کھاتے۔ ایہدے نال ہی پوائنٹ پوزیشن کی اے؟